توں پہلے خالد کھوکھر صاحب، تہاڈے توں شروع کردے آں۔ تسی اوہ پہلے آدمی ہو جنہاں نے اس سال پہلی دفعہ انکشاف کیتا سیگا کہ کنک دی پیداوار جیہڑی ہے اوہ بہت گھٹ ہے۔ تے ہن سرکار، محکمہ زراعت تے کہندا پوری ہے اور محکمہ زراعت دے کہن دے اتے سی ایم صاحبہ وی کہہ رہیاں نیں۔ جی، بہت شکریہ۔ ایکچولی مین وجہ ہے کہ ساڈے اس دفعہ فاسفیٹ کھاداں دا استعمال نہیں ہویا۔ جی۔ جتھے اسی 24 لکھ ٹن استعمال کردے سی ڈی اے پی، اوتھے کوئی 12.5، 13 لکھ ٹن استعمال ہوئی ہے۔ اوہدا امپیکٹ وی آیا ہے جی پیداوار اتے۔ تھوڑی بہت کاشت وچ وی کمی سی۔ ایکچولی کاشتکار دل برداشتہ سی۔ کاشتکار نوں اک چیز دا یقین نہیں ہے کہ اوہنوں ریٹ ملے گا، نہیں ملے گا۔ کیونکہ پچھلے 2 سالاں دے وچ جد اس نوں 2200 ارب روپیہ اوہدے ریٹ توں اوہنوں کم ملیا، اس نوں نقصان ہویا، تے اس وقت اوہدی پریشانی دی انتہا ہے۔ میں اوہدے جذبات دا لفظاں چ احاطہ کر کے نہیں دس سکدا تہانوں، بلکہ اس دی تکلیف دی میں شدت تہاڈے تک نہیں پہنچا سکدا۔ سر، میں 2 منٹ لاں گا۔ 2023 دے وچ جد گندم باہروں امپورٹ دے واسطے پرمیشن دتی گئی، ساڈے فیڈرل سیکرٹری کولوں سمری گئی 1 ملین ٹن دی، اور اوہناں نے ناراضگی دا اظہار کیتا کہ اس نوں کیپ کیوں کر کے لے کے جی، بڑے مشہور سیکرٹری سن کیپٹن محمود صاحب۔ ہاں، ہاں، اچھا، کیپ کیوں کیتا گیا؟ اوہناں نے چک کے ماری، اس توں بعد اوہناں نے ان لمیٹڈ اجازت دے دتی بغیر کیپ توں۔ 35,87,000 ٹن باہروں گندم آ گئی، جیہڑا کہ قتل کس دا ہویا؟ اک کاشتکار دا قتل ہویا، معاشی قتل ہویا کاشتکار دا، اور پاکستان دی معیشت دا قتل ہویا اوہدے نال، جیہڑے اگلے سالاں چ اسی اج تک اس چیز نوں بھگت رہے ہاں۔ اس توں بعد 2024 دے وچ پنجاب حکومت نے 3900 اناؤنس کیتا کہ تہانوں ریٹ ملے گا 3900۔ اپریل دے مہینے تک جی بیگ مل رہے نیں، یہ ہو رہیا، وہ ہو رہیا، زبانی کلامی گلاں، اینڈ تے کہیا جی اسی خریداری نہیں کر رہے، ڈی ریگولیٹ ہے۔ کاشتکار دی کمر ٹٹ گئی۔ لیکن ڈی ریگولیٹ کرن توں بعد ظلم ایہہ کیتا کہ 8 اگست 2024 نوں حکومت نے پنجاب، بلکہ فوڈ ڈپارٹمنٹ نے، ڈائریکٹر فوڈ پنجاب نے، سیکرٹری فوڈ پنجاب سن اس وقت معظم سپرا صاحب۔ نہیں، ڈی جی فوڈ پنجاب نے، ڈی جی فوڈ دے آرڈر سن، اچھا، آرڈر کر دتے، مختلف اضلاع دے ریٹ فکس کرتے 2600 توں لے کے 2700 روپے تک۔ 2800 دے اتے ایف آئی آراں درج ہوئیاں بہاول نگر دے وچ۔ اسی برداشت کیتا۔ اگلا سال پھر آ گیا 2025 دی خریداری۔ حکومت نے کہیا کہ اسی، پنجاب حکومت نے کہ ای ڈبلیو آر سسٹم لے کے آ گئے ہاں۔ فوڈ ڈپارٹمنٹ نے بڑی محنت کیتی ہے، بڑی سٹرگل کیتی ہے، تنخواہاں حلال کر لئیاں نیں، ٹھنڈے کمرے دے وچ جیہڑے بیٹھدے نیں، اوہناں نے بڑی محنت کیتی فوڈ ڈپارٹمنٹ نے، حد توں زیادہ۔ پورا سیزن ختم ہو گیا، اوہ ای ڈبلیو آر سسٹم نہ آ سکیا۔ اوہدا ایہہ ہویا کہ ڈی جی اور سیکرٹری ٹرانسفر ہو گئے جی۔ ہن اس توں بعد اگلا سال 2026 آ گیا جی۔ 2026 دے وچ فیر اوہی گل، نواں ڈی جی، نواں سیکرٹری، کہ جی بڑی محنت ہو رہی ہے، دن رات محنت کیتی جا رہی ہے، دن رات لگے ہوئے نیں، اوہ دن رات اک کر کے اے سی چلدے پئے نیں، اے سی بند ہی نہیں کر رہے اس واسطے کہ پسینہ نہ آ جاوے۔ کاشتکاراں واسطے محنت ہو رہی ہے، اس قوم واسطے محنت ہو رہی ہے، سب ہو رہی ہے۔ جد پتہ چلیا، پٹیا پہاڑ تے نکلیا چوہا۔ پتہ لگا کہ ایگریگیٹر آ گئے نیں، فلاں ہو گیا، یہ ہو گیا۔ پتہ ایہہ لگا کہ کم زیرو نہیں ہویا، اک زیرو۔ اس معیشت دا قتل ہویا، کاشتکار دی بربادی کر کے رکھ دتی۔ ایگریگیٹر دے بینکاں نال معاملات وی طے نہ کروا سکے، جیہڑا کہ فوڈ ڈپارٹمنٹ دا کم سی ایہہ کرانا، ڈی جی فوڈ دا کم سی۔ اور ڈی جی فوڈ صاحب نے کی کم رکھیا جی؟ فائیو کلب وچ جا کے بیٹھنا شروع کر دتا، جتھے کاشتکار جا کے، کوئی شخص اس نوں جا کے مل ہی نہ سکے، ملاقات ہی نہ کر سکے، کوئی وی جا کے اس نوں اپنے درد دل ہی نہ سنا سکے کہ جناب ساڈے نال کی ہو رہیا ہے۔ ساڈی گندم پنجاب دی آئی، 1 اپریل توں آنا شروع ہوئی رحیم یار خان دے وچ۔ سر، 2800 روپے تے سیل شروع ہوئی ہے۔ جد ریٹ 23 اپریل نوں آ کے 3500 نوں ٹچ کیتا، اس وقت محکمہ آ گیا جی، بڑا شور زور نال محکمہ آ گیا جی۔ منڈیاں چ اعلانات شروع ہو گئے کہ 3500 توں جیہڑا اوپر کرے گا، اوہدے خلاف ایف I R ہوئے گی۔ کاشتکار پریشان، بھئی تسی اک خود اعلان کیتا پہلے ڈی ریگولیٹ۔ صحیح۔ اس نوں ڈی ریگولیٹ نہیں کیتا۔ ہن اگر سانوں اج ریٹ اگر کچھ، اگر باقی 20% the rate بہتر ملنا شروع ہویا، تسی فیر انٹروین کر لیا، پکڑ دھکڑ شروع ہو گئی۔ اچھا، فیر ایگریگیٹر اوہناں نے زبردستی بٹھایا، اوہناں کول پیسے کوئی نہیں سن ایگریگیٹر کول وی۔ کئی ٹرالے جا کے 6، 6، 7، 7 دن کھڑے رہے اوتھے، اترن وی نہ۔ اچھا، کئی کہن اسی 4 کلو، عبدالحکیم دی میں تہانوں مثال دینا، ویڈیو بنی ہوئی تہاڈے، میں تہانوں شیئر کر دیاں گا۔ 4 کلو کاٹ دیو جی بوری نوں۔ کاشتکار مرے کہ اس نے محنت کیتی ہے، بڑی کوشش کیتی ہے، اوہنوں اوہدے حق حلال دی روزی ڈاکا ماریا جا رہیا ہے۔ میں خود سیکرٹری نوں بھیجیا، ڈائریکٹر، ڈی جی نوں بھیجیا، ساریاں نوں بھیجیا کہ اوہ حاجی سن سی اوتھے جناب عالی، اوہ 4 کلو کر رہے سن۔ اور میرا خیال ہے شوکاز نوٹس وی جاری ہویا ہے۔ سر، کی فائدہ شوکاز نوٹس دا؟ سر، دیکھو نا، اوہ خریداری تاں نہیں ہو سکی نا، گل تے ہے نا، اوہ خریداری نہیں ہو سکی، یعنی کہ فوڈ ڈپارٹمنٹ ٹوٹل فیلیئر ہویا۔ صحیح۔ میں تہاڈے پلیٹ فارم تے ویسے حکومت نال میں مطالبہ کرنا ایتھے اس وقت، میں پاکستانی ہاں اور میرے توں زیادہ محب وطن وی کوئی نہیں، کاشتکار توں زیادہ، کیونکہ میں اپنی زمین دا ٹکڑا چک کے کسے دوسرے ملک منتقل نہیں کر سکدا۔ میرا جینا پاکستان ہے، مرنا پاکستان ہے، میری اولاد ایتھے ہے، جائیداد ایتھے، تعلیم ایتھے، صحت ایتھے، میرا قبرستان ایتھے، میرا ایمان ایتھے ہے۔ سر، اوہ لوکاں دا سیٹاں تے بہنا، میں یقین کر لوو، اس وقت موجود ہونا، جنہاں دا اتنا بڑا فیلیئر ہے، لکھاں دیاں تنخواہاں لے لئیاں، ایڈے وڈے وڈے دفتر لے لئے، ایڈی وڈی وڈیاں گڈیاں لے لئیاں اور کم زیرو۔ صحیح۔ اور انہاں نوں ایہہ اندازہ ہی کوئی نہیں ہے کہ پاکستان دا نقصان کتنا بڑا۔ سر، میری گل سنو، پاکستان دا نقصان کتنا بڑا ہویا ہے۔ پوری دنیا دے وچ اس وقت فوڈ سیکیورٹی نمبر 1 تے، بارڈر سیکیورٹی نمبر 2 دے اتے ہے۔ بالکل صحیح کہہ رہے ہو کھوکھر صاحب، اور تسی فوڈ ڈپارٹمنٹ حوالے نال جو وی تہاڈے تحفظات نیں، لیکن ایتھے اک چیز میں وی ضرور گل کراں گا کہ کھوکھر صاحب ظاہری گل ہر کساناں چ رہندے نیں، لیکن حکومت دے معاملات ایسے ہوندے نیں کہ بطور صحافی کجھ چیزاں توں میں وی واقف ہاں کہ ٹھیک ہے، فوڈ ڈپارٹمنٹ دی ایہہ کوتاہی ہے کہ اوہ تھوڑا ٹائم لائن سٹیج نہیں کر سکیا، لیکن جیہڑا ایگریگیٹر اور بینکاں والا معاملہ ہے، اوہدے وچ تے خود محکمہ خوراک پنجاب اور بلکہ حکومت پنجاب، وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ، اوہ خود متاثرہ فریق نیں، کیونکہ جیہڑی بینکنگ ایسوسی ایشن ہے، انہاں نے مل کے اس دفعہ اس طرح بلیک میل کرن دی کوشش کیتی اور اس طرح جیہڑا ہے حکومت پنجاب دے اتے جیہڑا ہے انہاں نے اپنی یلغار کیتی اور اک منظم سازش دے تحت اور حکمت عملی دے تحت جیہڑا ہے ایگریگیٹرز نوں فنانسنگ دا جیہڑا معاملہ ہے اوہنوں سبوتاژ کیتا گیا۔ لہٰذا ایہہ معاملہ جیہڑا ہے ایہہ وزیر اعلیٰ صاحب دے نوٹس وی ہے۔ اچھا عثمان چوہدری صاحب، خالد کھوکھر صاحب نے بہت اپنے شکوے شکایات کیتیاں نیں اور مطالبات وی کیتے نیں۔ اسے واسطے میں چاہ رہیا کہ حافظ احمد قادر صاحب توں پہلے تسی چونکہ فوڈ ڈپارٹمنٹ دے سینئر افسر ہو، تسی خالد کھوکھر صاحب نے جو کہیا ہے، اوہدے کی حقائق بیان کردے ہو؟ سب توں پہلے تے خالد کھوکھر صاحب ہمیشہ توں ساڈے بڑے ویلیوایبل ساتھی رہے نیں، پر ایتھے کجھ چیزاں دی کریکشن کرنا میں بڑی ضروری سمجھدا۔ جیہڑی خالد صاحب نے ساری گل کیتی ہے کہ ایہہ کسے وی طرح ڈائریکٹوریٹ جنرل آف فوڈ دا کم نہیں سی کہ اوہ بینکاں نال انہاں نے معاہدہ کرنا ہے۔ بنیادی طور تے سب توں پہلے سانوں ضرورت ہے کہ اس پالیسی نوں سمجھیا جاوے اور اس پالیسی دے جو جو مین فیچرز نیں، جیہڑے مین خصوصیات نیں، اوہنوں جدوں تک تسی انڈرسٹینڈ نہیں کرو گے، جدوں تک تسی ایہہ سمجھو گے کہ ریاست نے کیہڑی چیز تے عمل دخل ریاست دا ضروری ہے تے کیہڑی حد تک ضروری ہے، کتھے کرنا ہے، کتھے نہیں کرنا، اس توں ادروائز اسی اکانومی کریکٹ نہیں کر سکدے۔ صحیح۔ سب توں پہلے تے میں کہاں گا کہ خالد صاحب نے اپنی گل چ آپ کہیا ہے کہ سب توں ضروری ہے کہ سٹیٹ دا کم ہے فوڈ سیکیورٹی مینٹین کرنا۔ جی۔ تے ایہہ پالیسی اس وقت جیہڑی اسی لے کر آئے ہاں، ایہہ ضرور نویں پالیسی ہے، ایہدے چ ضرور امپروومنٹ دی گنجائش ہوئے گی، ایہدے چ ضرور کوئی نہ کوئی اس طرح دا ایگریگیٹر ولوں کوئی نہ کوئی چیز ضرور ہوئی ہوئے گی، بٹ اس ہر چیز دی ریمیڈی موجود ہے، اس ہر چیز دی ریمیڈی کیتی جا رہی ہے۔ ایہہ پالیسی بنیادی طور تے شاید پہلی واری فوڈ سیکیورٹی دے پوائنٹ آف ویو دے نال، پوائنٹ دے حوالے نال سب توں وڈی پالیسی ہے پاکستان دی۔ میں تہانوں دساں کہ اس وقت پنجاب دی جے اسی گل کریے تے پنجاب دی اربن پاپولیشن جیہڑی ہے اوہ 42% ہو چکی ہوئی ہے۔ اس 42% پاپولیشن دے کول کوئی اس طرح دا میکانزم موجود نہیں ہے کہ انہاں کول کوئی گھر کنک پئی ہوندی ہے کجھ، انہاں نے روزانہ مارکیٹ تے ڈیپینڈنٹ نیں for their food security, for their calorie intake۔ ایہہ بڑی زیادہ انہاں واسطے، ایہہ بڑی اہم گل ہے ساڈے واسطے سمجھن واسطے کہ جدوں تک ساڈے کول متبادل نظام نہیں ہوئے گا۔ پچھلے سالاں دی گل اسی اج نہیں کردے بہہ کے، اسی اس سال دی گل کراں گے کہ اس سال ہجے تک فوڈ ڈپارٹمنٹ پروکیورمنٹ جیہڑی ایگریگیٹر دے تھرو ہو رہی ہے، اس وقت تک جیہڑا ہے 15 لکھ بوری کساناں کولوں خرید کر لئی گئی ہے۔ اگلی گل کہ کسان دا معاشی قتل کس طرح ہویا، کہ کسان دا معاشی قتل مینوں تے نظر نہیں آ رہیا۔ امپورٹ پیرٹی دے حساب نال جے 3500 کنک دی قیمت رکھی گئی سی، قیمت اناؤنس کیتی گئی سی، یعنی کہ ایہہ تے آرگیومنٹ، اپنے آرگیومنٹ دی نفی ہے کہ پچھلے سال کوئی قیمت نہیں دتی گئی سی تے وی فوڈ ڈپارٹمنٹ نے غلط کیتا۔ ایتکی جے ایگریگیٹر 3500 تے خرید کر رہیا تاں وی غلط کیتا۔ تے ایہہ argument for the sake of argument، مینوں اس توں تھوڑا جیہا اختلاف ہے۔ جی، صحیح ہے۔ اچھا، حافظ احمد قادر صاحب، تسی ایگریگیٹر وی ہو اور تسی فلور ملر وی ہو، ٹھیک ہے نا جی؟ اور گندم دا اینڈ یوزر جیہڑا ہے ساڈا، اوہ فلور مل ہی ہوندی ہے۔ کھوکھر صاحب دی تسی گلاں سن لئیاں نیں، عثمان صاحب دا جواب وی سن لیا ہے۔ تسی ایہہ دسو کہ بطور ایگریگیٹر، ظاہری گل اے تے ایہہ تے حقیقت اے کہ ایگریگیٹر سسٹم نوں اس دفعہ شروع دے وچ جو دھچکے لائے گئے، ٹھیک اے نا جی، بینکاں ولوں، اوہدے تحت چیزاں ڈی ریل ہوئیاں۔ اج دے دن چ ایگریگیٹرز کس طرح کم کر رہے نیں اور ایز اے فلور ملر تسی آن والا سیزن کس طرح دیکھ رہے او؟ پہلے تے بہت بہت شکریہ رضوان صاحب بلان دا، سانوں موقع دین دا، سانوں گل کرن دا۔ پہلے سوال دا جواب ایہہ جی، دیکھو، جدوں وی کوئی نئی سکیم، کوئی نئی گورنمنٹ، کوئی وی نیا ادارہ شروع ہوندا اے، اوہ سدھا کم تے نہیں کر سکدا 100%، اوہ ہچکولے تے کھاندا ای اے۔ تے ہچکولے کھا کے تھوڑا جیہا سدھا ہوندا اے، دوجے سال، تیجے سال ہوندا اے۔ کوئی انڈسٹری تسی لا لو، اوہ وی پہلے سال رزلٹ نہیں دے پاندی۔ اوہنوں وی 1 سال، 2 سال، 3 سال لگدے نیں، اس توں بعد اوہ انڈسٹری چلن دے قابل ہوندی اے، اپنے پیراں تے کھلوندی اے۔ ایہہ پہلی واری پنجاب گورنمنٹ نے اک سٹیپ لتا، جیہدے وچ پرائیویٹ سیکٹر دے تھرو اوہناں نے کنک لینی سی۔ تسی بالکل صحیح کہہ رہے او، ایہدے وچ مجبوریاں وی آئیاں، مخالفتاں وی آئیاں، لیکن دنیا دا نظام اے کہ جدوں کوئی نئی شے کرن لگو تے پرانے لوک وی تنگ کردے نیں، جیہڑے مزے لے رہے ہوندے نیں، تے جیہڑے ادارے وی کم کر رہے ہوندے نیں، اوہناں وی تکلیف ہوندی۔ بینکاں دی گل تہاڈی بالکل صحیح اے، بہت تکالیف آئیاں، بہت تکالیف آئیاں۔ جس طرح عثمان بھائی نے ذکر کیتا کہ پی بی اے، تسی ذکر کیتا، پی بی اے نے بہت تنگ کیتا۔ بالکل، پی بی اے ای پی آر چاہندی سی کہ جیہڑا پچھلا نظام اے اوہ چلے۔ ایہناں the experience چنگا نہیں سی، ایہناں نے ایگریگیٹر سسٹم لین دا، اوہدے وچ مخالفتاں ہوئیاں بینکاں دیاں، بینکاں نے لمٹاں دین توں انکار کیتا۔ فیر کجھ لوکاں نے محنت کر کے، ایگریگیٹراں نے تے گورنمنٹ نے کجھ اپنے آپ نوں تھرو وی کیتا۔ جیہڑے تھرو نہیں کر سکے، اوہ اج وی گورنمنٹ نال مل کر ایز ایگریگیٹر اپنے ذاتی پیسے نال کم کر رہے نیں کہ یار، اسی ایگریمنٹ کیتا اے، اسی کم کراں گے۔ اس دے وچ جیہڑا دوجا جواب اے، اوہ ایہہ، جدوں اسی تھوڑا جیہا لیٹ ہوئے، ایہدے وچ شک کوئی نہیں، تھوڑا جیہا اسی لیٹ آئے آں، لیکن ہن اس ویلے کنک the rate 3800، 3900 روپے ہو گیا۔ جیہڑا ایگریگیٹر the rate اے، اوہ 3500 روپے اے۔ صحیح۔ تے گل ایہہ، 3800، 3900 ایگریگیٹر توں نہیں لبھ رہیا نا۔ ایہہ تے زمیندار نوں لبھ رہیا یا آڑھتی نوں لبھ رہیا۔ ہن اس ویلے ایگریگیٹر کس طرح خریداری کرے جدوں اس دے ریٹ توں اتے مارکیٹ the rate تے چلا گیا؟ تے ہن جتنی خریداری ہو سکدی اے، اوہ کیتی جا رہی اے۔ گل تہاڈی صحیح اے کہ ایگریگیٹر نوں ٹائم نال آنا چاہیدا سی، لیکن ہاں، کوئی 8-10 دن دا فرق پیا اے۔ لیکن اس دے باوجود ایتکی کنک the rate بہت زیادہ ودھ گیا، جیہڑا ڈائریکٹلی زمیندار نوں فائدہ ہویا، تے ایہہ بڑی چنگی گل اے۔ میرا تے مننا ایہہ اے کہ گورنمنٹ دا کم اے سپورٹ پرائس دینا۔ تے اگر اس توں اتے مال وکدا اے زمیندار، تاں اوہ زمیندار دا حق اے۔ اوہنے ساری دیہاڑی پانی، اوہنے رات نوں پانی لایا، دن نوں پانی لایا، رات نوں جا کے فصل نوں سانبھیا، تے اوہدا حق اے اوہ ریٹ۔ بالکل صحیح کہہ رہے او تسی۔ ایہہ جیہڑی میں پہلے شروعات میں کہیا سیگا کہ اصل جیہڑا پھڈا پیا ہویا اے، جیہدے اتے کہ مستقبل دا دارومدار اے، اوہ اے کنک دی پیداوار۔